دے لال کائنات دے امام جناب محمد. پڑھو یار درود تے پڑھ دیو سارے پڑھو. میں پھر تقریر شروع کرنی جب تک تسی درود نہ پڑھیا. صلی اللہ اچھی آواز آئے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. اے میرے محبوب جی جدوں ہی تسی دعاواں کرنیاں نے نا اپنی بیوی واسطے اپنے بچیاں واسطے نیک اولاداں لئی دعاواں کرنیاں نے نیک بیویاں لئی دعاواں کرنیاں نے کہ اللہ ساڑیاں اکھیاں دی انہاں نو ٹھنڈک بنا دے وے. اللہ پاک ساڑیاں اکھیاں دا انہاں نو چین بنا دے وے. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی میرے پاک پیغمبر نے نا جدوں بھی دعا فرمائیے نا آمینہ دے لال اولاد لئی دعا کر دینا. ایک دن سیدنا حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما نا انج مسجد نبوی چائے نے تے آ کے میرے آقا علیہ السلام دے کول بہ گئے نے تے میرے آقا محبت نال انہاں نو ویکھی جاندے نے تے یارو جان دیو نا اللہ نے میرے نبی نو 3 پتر دیتے سن تے تینے ہی میرے مالک نے واپس لے لے سن. اولاداں دین والا میرا اللہ ہے اولاداں کھون والا میرا اللہ ہے تے جے تیاں ہی دیتی جاوے تاں بھی میرا اللہ ہے جے بیٹے ہی دیتی جاوے تاں بھی میرا اللہ ہے. اور کتے تیاں ہی تیاں عطائی جاوے کتے پتر ہی پتر دئی جاوے تے کتے رلویں بارش پائی جاوے تے کیاں لئی انکار ایک دن مر جانا. اللہ باج نہ غیر پکار ایک دن مر جانا. تے پتر دیتا تینو ذات الہیہ تے تو دن دی پھریں دہائیاں آخے میری فلانے بوٹی لائیا کر فکر تے سوچ وچار ایک دن مر جانا. اللہ باج نہ غیر پکار ایک دن مر جانا. تے جڑے تیریاں چولیاں پر دینے اور مالی والدے ساتھیوں کوئی فرقہ واریت دی بات نہیں کسے تے کوئی طنز نہیں کسے تے کوئی اٹیک نہیں. میں تے پیغام میں محبت لے کے آیا ہاں. اللہ مسلمانہ دے دلانو ایک دوجے نال صاف فرما دے وے. آمین کہہ دیو. اللہ صاف فرما دے وے. ایک پیغام جے اور جڑے تیریاں چولیاں پر دینے اور 10 انہاں دے کیوں مر دینے سب جھوٹیاں گلاں کر دینے اور جھوٹیاں تے پھٹکار ایک دن مر جانا. ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. جدوں بھی دعا کرنی ہے نا اینا لفظاں نال دعا کرنی ہے. اے دعا یاد کر کے لے جاؤ. اے اولاداں مل جان اے شہرتاں مل جان اے جناب آسانیاں مل جان. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے میرے صحابہ اللہ دیاں آزمائشاں کولو ڈر دے رہا کرو نا. ویکھو نا میرے آقا علیہ السلام تو 1000 سال پہلے اے جناب زکریا نبی نے تے 80 سال دی عمر تے رب نے پتر نہیں عطا کیتا. کنے سال بھائی 80 سال تے ہے نبی ہے. مالی والدے ساتھیو ہے کون ہے نبی. سورہ مریم پڑھ لو جا کے. نبی ہے تے رب نے اولاد نہیں دیتی. پتہ لگدا اولاداں دین والا کون ہے. سارے بولو کون ہے. اللہ اولاداں دین والا ہے. تے 80 سال دی عمر چنا
ایک دن ضبط ٹوٹ گیا تے اپنے مالک دے سامنے آ گئے نے تے انج رب دے سامنے بہ گئے نے قرآن آندا کاف ہا یا انسان ذکر رحمتی ربی کا عبدہ زکریا اذ نادا ربہ ندان خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا انجنا اپنے مالک دے سامنے آ گئے نے تے پتر کنوں پیارے نہیں لگ دے اے میوہ کنوں پیارا نہیں لگ دا 80 سالاں دا بابا آ گیا ہے تے انج اپنی داڑھی تے ہاتھ رکھ لیندے نے انج سر تے ہاتھ رکھ لیندے نے تے آندے نے عرشاں والے ربا وینا نا اے وال سفید ہو گئے نے اللہ سر دے وال بھی سفید ہو گئے نے تے جے میں اچھی بولیا تے لوگاں کہنا ہے ایس عمر چ بھی یہ پتر پیا منگدا ہے ایس عمر چ بھی یہ اولاداں پیا منگدا ہے تے عرشاں والیا توں تے اولاداں دین تے قادر ہے نا تو عمراں دا محتاج تے نہیں نا اللہ مینوں نیک سالے پتر عطا کر دے نبی بھی پتراں دی تڑپ رکھ دے گئے نبی بھی پتراں واسطے تڑپ دے چلے گئے نے ایک نبی نے جڑے آپ بھی نبی نے باپ بھی نبی نے دادا بھی نبی ہے پردادا بھی نبی ہے ایک کون ہے حضرت یوسف علیہ السلام قرآن پڑھ لو نا اللہ نے سورہ یوسف پوری نازل فرما دیتی ہے ایک باپ تے بیٹے دی محبت دی پوری داستان اللہ نے بیان فرما دیتی ہے میں قربان جاواں انجنا جناب یعقوب علیہ السلام تڑپ رہنے سے کتنے سال روندیاں گزارے نے اس نبی نے روندے رہے اپنے پتر دے واسطے قال انما اشکو بسی وحزنی اللہ اپنے رب دے سامنے روندیاں کڑ چھڑی ہے زندگی ایک پتر دی تڑپ واسطے ایک بیٹے دی تڑپ واسطے ساتھیوں آمینہ دلال کائنات دے امام جناب محمد یار تسی درود بڑا ہولی ہولی پڑھ دے جے ایتے کوئی سیاسی جلسہ ہوئے نا تو تسی اللہ جاندہ بھی نعرے مار مار تو اڑے گلے بہ جانا سن درود سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اسی مسلمان سارے پرا رل کے بیٹھے ہیں تے جے اسی حضور دی ذات تے درود نہیں پڑھنا پھر لین کی آئے ہیں سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے مرشد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کون مرشد کریم نے لب بڑے سونے نے رخسار بڑے سونے نے ویکھو ویکھو لوکو میرے سرکار بڑے سونے نے آکھے یا فاروق نے سواری کنی سونی ہے سونے فرمایا اے سوار کنے سونے نے اور جیال کنی سونی ہے یار کنے سونے نے ویکھو ویکھو لوکو میرے سرکار کنے سونے نے تے جنہ جنہ حضور دیاں جوڑیاں نو چومیاں او گلیاں تے بازار کنے سونے نے او میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات